حضرت پیر سید مہر علی شاہ صاحب حضور دے گھرانے مبارک دے وچوں نے انہوں نے سچائی دا ایسا اعلان کیتا کہ آج بھی اسی وہ مثال دینے ہیں کہنے ہیں پیر سید مہر علی شاہ صاحب وہ جھوٹا نبوت دا دعویدار وہ کانا مرزا قادیانی وہ ٹٹی خانے وچ مرن والا وہ مردہ وہ لانتی جس وقت اس نے یہ دعویٰ کیتا کہ جھوٹا دعویٰ کیتا کہ میں نبی ہاں تو حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ونور اللہ مرکزہ آپ ان دے مقابلے وچ آ گئے تے ہمیشہ تو ایک اصول چلتا جا رہا ہے بے جھوٹ دے مقابلے وچ سچائی آندی ہے فریب دے مقابلے دے وچ اچھائی آندی ہے تے پیر سید مہر علی شاہ صاحب دی یہ پہچان سی تے سنیاں دی بھی یہ پہچان ہے اہل ایمان دی بھی یہ پہچان ہے بجتے حضور دی عزت دے اتے حملہ پہ ہوندا ہوے اوتھے مومن نو چاہیے کو میدان دے وچ آ جائے وہ میدان وچ آوے تے میدان دے وچ آ کے اپنے ایمان دا اظہار کرے ایمان کی یہ حضور دی محبت دا ایمان کی یہ حضور دی محبت دا نا جن دے دل وچ حضور دی محبت ہے وہ اپنی محبت دا اعلان وہ ہر جگہ تے کرے گا پاویں او تختہ دار تے ہوے پاویں او کسی محل محل دے وچ ہوے پاویں او کسی سلطنت دا بادشاہ ہوے لیکن جتھے حضور دی محبت دی بات آ جائے گی حضور دی محبت ہے تو پھر او لکی چھپی نہیں رہندی او اوندا اظہار ہو جائے پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے ان دے دعوے دے جھوٹ نو زہر کرن واسطے کہ میں نبی ہاں استغفر اللہ جس وقت اس نے دعویٰ کیتا آپ نے فرمایا تو کہنا کہ میں نبی ہاں تو جھوٹ ہے نبوت میرے مصطفیٰ تے ختم ہو گئی آپ آخری اینٹ سن نبوت دے سلسلے وچ تے او اینٹ لگ گئی عمارت نبوت دی مکمل ہو گئی ہن تے کوئی ہور نبی آ ہی نہیں سکدا تو جھوٹ ہے تے آ پھر مقابلہ کر لئیے پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی نے فرمایا آ جا مقابلہ کر لینے تو کہنا ہے کہ میں نبی ہاں تو جھوٹ ہے میں امتی ہاں آ جا مقابلہ کر لینے اے قلم لے لینے ہاں تیرا بھی قلم لکھے تے میرا بھی قلم لکھے دو میں میدان دے وچ رکھنے ہاں تے جن دا قلم لکھ گیا وہ سچا ہوئے گا میں نے فرمایا جن دا قلم لکھ گیا وہ سچا ہوئے گا تو پیر سید ہن دیکھو ذرا توجہ فرمانی ہے پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ کو کسی نے پوچھیا وہ تے مقابلے چ کوئی نہ آیا جھوٹا جو سی جھوٹے کدی پیڑے چ آئے نے جھوٹے کدی بھی پیڑے چ نہیں آئے وہ میدان وچ نہ آیا اس نے پتہ تھی میں جھوٹا تو میں ماریا جانا ہے قلم میرا نہیں چلنا قلم نبی دے غلام دا چل جانا ہے نبی دے تائیں تمیہ محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ اعلان پہ فرما دینے کچا رنگ للاریاں والا دیو چڑھدا لیندا ریندا کچا رنگ للاریاں والا تیوں چڑھدا لیندا ریندا
عشق تیرے دا رنگ محمد او چڑیا مول نہیں لیندا عشق تیرے دا رنگ محمد او چڑیا مول نہیں لیندا جھوٹا تے کدی میدان چاہی نہیں وہ تے انگریز دی پیداوار سی انگریز اسلام دے خلاف استعمال پیا کردا سی مسلمانوں میں پھوٹ پیدا ہو جاوے لیکن ایک گل ساری عمر یاد رکھنی ہے جتھے ایمان ہوے حضور دی دتی ہوئی محبت ہوے حضور دی محبت ہوے اوتھے کدی پھوٹ نہیں پے سکتی اوتھے کدی دراڑ نہیں پے سکتی بندے الگ الگ نہیں ہوندے یہ ساری اپنی اسلامی تاریخ پڑھ کے دیکھ لو دراڑ اوتھے ہی آوے گی جتھے کوئی منافقت ہوے گی جتھے کوئی میر جعفر ہوے گا کوئی میر صادق ہوے گا منافقت جتے ہوئے گی اتھے دراڑ پہ سکتی گی جتے حضور دی محبت ہوئے کیونکہ حضور نے علماء بیان فرمان دینا الایمان یقطع الانکارا والاعتراضا جتے ایمان آ جاندہ نا اتھے انکار نہیں ہوندہ اتھے اعتراض نہیں تے ایمان کیے حضور دی محبت نا بولو ایمان کیے حضور دی محبت نا جتھے ایمان آ جاوے اتھے انکار نہیں ہوندہ جتھے ایمان آ جاوے اتھے اعتراض نہیں ہوندہ تو حضرت پیر سید میر علی شاہ صاحب دے وجود دے اندر محبت سی تے مرزا کانا او قادیانی لانتی دے مقابل وچ آ گیا کیا فرمایا با تو تے کہنا ہے کہ میں نبی ہوں تے تو ہیں تے جھوٹا تے میں امتیاں حضور دا میں تیرے مقابلے چاہ جندہ قلم لکھیا جدے قلم لکھیا جدے قلم نے لکھیا ہو سچا ہن مرزے نو تے یقیناً یہ کنفرم سی بات کہ میں تے جھوٹا تے میرا قلم تے نہیں لکھ سکتا تو پیر سید میرے لیے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے کسی نے پوچھا جس وقت مرزا نانا مقابلے وچ آیا مناظرے وچ نہ آیا تو پیر سید میرے لیے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے کسی نے پوچھا حضرت جی اگر وہ مقابلے وچ آ جاندا اور ان دا قلم جو ہے وہ لکھیا جاندہ لکھ دا تو پھر جناب دا کی بندا تے آپ نے فرمایا ایک کدی ہو نہیں سکتا پہلے نمبر تے وہ جھوٹا سی اور دوسرے نمبر تے بات ایسی کہ میں ایک جذباتی اپنے کو گل نہیں سی کی تھی بلکہ میں نے آمنہ دے لال نے فرمایا سی میرے علی تو یہ اعلان کر دے بے میرا قلم لکھے گا یہ پیچھو میرے مصطفیٰ دا سی یہ تائید میرے مصطفیٰ دی سی اعلان میرے مصطفیٰ دا سی تے آکھیا با میں کون ہو سکتا سا جڑا انکار کردا بھئی یا رسول اللہ ایک ہی میں ہوئے گا تے آپ نے عرض کیتا آپ نے فرمایا کہ میرا حکم میرا حکم میرے مصطفیٰ دا سی اور میں مصطفیٰ کریم دے حکم دی تمیل دے وچ اعلان کر دیتا آکھیا بھئی تو جھوٹ ہے تو نبی ہون دا اعلان کرنا میں حضور دا امتی ہیں حضور خاتم النبیین دا آخری نبی دا امتیاں تے میں تیرے مقابلے وچانا کندہ قلم لکھ دا جندہ قلم لکھ گیا او سچا تے یاد رکھو بھئی محبت والا دے قلم لکھ دے محبت والا دے قلم لکھ دینا ایک محبت والے جس وقت بھی بولتے ہیں انہوں نے قلم اچھا لکھ دینا